واپس چلا جاوے گا. کوئی امیر ہے یا کوئی غریب ہے, کوئی مالدار ہے یا چگیاں دے اندر زندگی دے ایام گزارن والا, ایک دن آن والا وے انہوں موت دا پیغام آ جائے گا. اب میرے ابیرہ کفن دے بندان دے اندر اٹھا کے انہوں قبرستان دی زینت بنا دیتا جائے گا. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ایک اور مقام تے آکھیا, فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. فرمایا دنیا اے فنا ہو جائے گی, اے دنیا دیاں رنگین ہستیاں ختم ہو جان گیاں. ادھا ترجمہ کیے اے محل تے باغات ختم ہو جان گے, اے دنیا دے رنگ و گل ایک دن ختم ہو جان گے. اے جس بینک بیلنس تے مان کرنے ہیں, فرمایا اے بھی سب کچھ ختم ہو جائے گا. تے اللہ اتھے دنیا تے کون روے گا, باقی کون روے گا؟ فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. فرمایا ساری دنیا ایک دن فنا ہو جائے گی, پہاڑ ریزہ ریزہ ہو جان گے. فرمایا گڈیاں تے کاراں ختم ہو جائے گا. اللہ دی ذات نے ایک اللہ دا چہرہ واپس روے گا, ایک اللہ دی ذات روے گی ہمیشہ ہمیں یہ زندگی کوئی نہیں. ہم میرے ابیرہ توجہ کرنا, ایسے مجلس دے اندر ایسے لوگ بھی بیٹھے نے, کسے دی امی کسے دا ابو. ہم میرے ابیرہ کئیاں دے پیارے اس دنیا تو چلے گے, کئیاں دیا محبتاں کرنے والے اس دنیا تو چلے گے. ہم میرے ابیرہ کئی کیڑا دن ایسا وے جس دن مسجد دے سپیکران دے اندر اعلان نہیں کیتا جاندہ فلان دا بیٹا فلان دنیا تو چلا گیا. ہم میرے ابیرہ لوگ اللہ کر دینے نا, ہم دینے حضرت جی چاند منٹ پہلے اسا کھانا میں کٹھیاں کھادا وے, چاند منٹ پہلے محبت دے پیار دیاں گلاں ہو رہیاں سن, محبت دیاں باتاں ہو رہیاں سن. اندہ حضرت جی کیڑی عمر سی, جوانی دے اندر ہی دنیا تو چلا گیا. ہم میرے ابیرہ اللہ بلو جدو محبت دا پیغام ہونا میں نا, ہم میرے ابیرہ او چاہوے تے بچپن اندر ہی دنیا تو لہ جاوے, او چاہوے جوانی دے اندر ہی دنیا تو لہ جاوے, او چاہوے بڑا پہ اندر ہی دنیا تو لہ جاوے. ہم میرے ابیرہ ایک دن آن والا وے, اینا مسجد دے سپیکران دے اندر تیرا تے میرا اعلان کر دیتا جائے گا. ہم میرے ابیرہ وہ دن آن تو پہلا نا مالک دے سامنے آیا کر, دنیا داری دے چکران دے اندروں بچ کے اللہ دے سامنے آیا کر. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے, سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے, بندے اب دنیا دے اندر آ جڑی دنیا تو کھیدا سمان ہے, ایتھے پیار نہ پاویں دنیا نال محبتہ نہ پاویں, اے دنیا دے نال پیار نہ دنیا تو کھیدا سمان ہے. اب میرے ابیرہ دنیا نہیں بن دی بندے دی, پر بندہ جانی دنیا دا کر لوگ بنائی بیٹھے نے, اے اڈائے فانی دنیا دا. اب میرے ابیرہ آخری زندگی برزخ والی زندگی تے اگلی زندگی ہے نا, اے دنیا تے پیار پا لے, اے دنیا نال محبتاں پا لیاں نے. اب میرے ابیرہ میرے پیغمبر فرمان دینے, جگام دے پیر علیہ السلام فرمان دینے, فرمایا ابن آدم جیڑا ہے نا, اے موت دے کولوں دور پاج دے, موت دے کولوں نسداوے. اب میرے ابیرہ رب رحمان کہیں دینے, فرمایا دنیا دی کسے تیب دے اندر بھی چلا جاویں گا, اوٹھے بھی تینو موت دا پیغام آ کے روے گا. اب میرے ابیرہ نسیاں پجیاں موت نہ چھوڑے, تے دارو موت نہ
کوئی میرے امیرہ اللہ دی ملاقات نو پسند کریا کر ایک نہ ایک دن مالک دے سامنے جانا میں میرے امیرہ زندگی اس انداز دے نال گزارنا کہ تینوں موت دے کولوں ڈر نہ آوے تینوں موت دے کولوں موت دیاں سختیاں کولوں ڈر نہ آوے اللہ دی ملاقات نو پسند کریا کر جگاں دے پیر علیہ السلام دنیا تو جا رہے نے نا تے میرے پیغمبر علیہ السلام ایک دن صحابہ دے اندر بیٹھے نے آکھیا میرے صحابہ اللہ نے ایک بندے نو اختیار دے دیتا یا دنیا تے رہ لوے یا اللہ دی ملاقات نو پسند کر لوے اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کر لیا وے میرے امیرہ صحابہ دیاں چیخاں بلند ہویاں نے حضرت امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے ابا جان دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگیاں نے میرے امیرہ فرمایا کون ہے او بندہ میرے امیرہ کے صحابہ کہندے نے ابو بکر آنسو کیوں بہاندے ہو فرمایا جس بندے نے اللہ دی ملاقات نو پسند کیتا وے نا دنیا تے موت دے کولوں ڈر دیے او آمین نام دا در یتیم جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم میرے امیرہ میرے پیغمبر فرمان دینے میرے نبی علیہ السلام صحیح البخاری دی روایت میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے من احب لقاء اللہ احب اللہ لقاءہ فرمایا جڑا بندہ اللہ دی ملاقات نو پسند کردہ وے دنیا تے رہ کے اللہ بھی اس بندے دی ملاقات نو پسند کر دینے اللہ بھی چاندر میرا بندہ آوے سامنے بیٹھ کے میں اپنے بندے دے نال گفتگو کراں میرے امیرہ میرے پیغمبر دی بیوی حضرت امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے بھی صحیح البخاری دی دوجی روایت فرمایا نبی پاک علیہ السلام نا عشاء دی نماز پڑھ کے جدوں میرے گھر نبی پاک دی واڑی آ جاندی نا تے نبی پاک علیہ السلام نا ذکر اذکار کردیاں لیٹ جاندے جدوں رات دا ویلا ہو جاندا جدوں آخری پہر دا ویلا ہو جاندا ویلا تے جگاں دے پیر علیہ السلام اٹھ دے تے چل دیاں بقی قبرستان دے اندر چلے جاندے جنا مدینہ ویکھیا ویلا مسجد نبوی میرے نبی علیہ السلام دی رہائش میرے پیغمبر علیہ السلام دے گھر دے قریب جنت البقی قبرستان دے اندر جگاں دے پیر علیہ السلام چلے جاندے نبی پاک علیہ السلام دی بیوی سیدہ فرماندیاں نے یا خروجو میرے امیرہ یا خروجو من آخر اللیل الى البقی نبی پاک علیہ السلام آخری رات دے حصے دے اندر بقی قبرستان دے اندر چلے جاندے تے میرے پیغمبر علیہ السلام قبرستان دے اندر کھڑے ہو کے ہاتھوں بلند کر کے انہاں واسطے دعاواں کر دے اندے یا ایوہ القبور یا ایوہ الناس نبی پاک علیہ السلام اے نمازتے دعاواں کر دے نبی پاک علیہ السلام اکثر رویا کر دے حضرت اماں جان فرمان دیاں نے ایک دن میں پیچھے چل دی نبی پاک علیہ السلام دے پیچھے چلی گئی تے نبی پاک علیہ السلام اپنی بیوی سیدہ خدیجہ واسطے دعا کر دے میرے امیرہ جڑے صحابی میرے پیغمبر دے جانی سار مربت کی قبرستان دے اندر لیٹے نینا میرے پیغمبر تا دیرو نواستے دعا کر دے رہنے بکی قبرستان ہوئے جدے اندر میرے نبی دی سیدہ فاطمہ لیٹی ہے اور جدے اندر میرے پیغمبر دے جانی سار لیٹے نے اور جدے اندر حضرت علامم احسان الہی ظہیر لیٹے نے بکی قبرستان ہوئے جدے اندر میرے نبی دا غلام حضرت عثمان بن عفان
بلال رضی اللہ تعالی عنہ لیتے نے. میرے امیرہ توجہ کرنا ذرا. نبی پاک علیہ الصلوۃ والسلام رات نو انہاں واسطے دعاواں کر دے تے میرے آقا فرمایا کر دے میرے صحابہ قبرستان نام دے چکر لایا کرو, ویکھیا کرو بڑیاں بڑیاں عظمتاں والے شاناں والے منا من مٹی دے نیچے لیٹے ہوئے نے. میرے امیرہ مجلس محبتاں والی ایک دنیا تو پیارا چلا جاوے نا او دیاں محبتاں یاد ہوندیاں نے, او دا پیار یاد ہوندا. میں دعا کرنا اللہ جنہ جنہ دے پیارے چلے گئے اللہ قبراں نو جنت دا باغ بنا دے. محبت دیاں بولیاں بول جاواں کہ ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا. ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا. بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں, بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا. جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا. بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا. ہاں کل تک جو تھا رونق زندگی آج شہر خاموشاں کی زینت بنا. ہاں کل تک جو تھا رونق زندگی آج شہر خاموشاں کی زینت بنا. او زندگی تے او زندگی سے خفا ہو کہ وہ چل دیا جیتے جی جو کسی سے خفا نہ ہوا. ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا. وہ جلوسوں کی صورت میں گزرا جہاں انہی راستوں میں اس کا جنازہ چلا. وہ جلوسوں کی صورت میں گزرا جہاں انہی راستوں میں اس کا جنازہ چلا. آگے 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 مسافر کی بارات تھی, پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا. ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا. جیڑا بھی آیا ہے بولو ایک دن انہوں جانا ہی جانا پینا. ایک دن نا ملک الموت موت والے فرشتے نو کسے سوال کیتا, انہاں کیا چھوٹے چھوٹے بچے لے جانا تے بچیاں دے کولو ماں باپ دا سایہ اٹھا کے لے جانا. کئی بچیاں تو باپ دا سایہ اٹھا کے لینا. تینوں کدی کسے تے ترس نہیں آیا, کدی کسے ماں نو تو روندیاں نہیں ویکھیا, باپ دے جوان پتر دی روح کٹ دیاں کدی باپ دے آنسو نہیں ویکھے, تینوں ترس نہیں آندا. تے ملک الموت کہہ لگا بنی اسرائیل دی روایت دا ذمہ دارا. نبی پاک علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دی روایت اگر عقیدہ خراب نہ کرے انہوں بیان کرن اندر کوئی حرج نہیں. نبی پاک علیہ السلام دا فرمان ہے. فرشتہ موت والا کہنے لگا مینوں دو بندیاں تے زندگی اندر بڑا ترس آیا. ایک دن اللہ دا حکم آیا, آکھیا میرے فرشتے جا ایک جگہ تے جنگل دے اندر ماں بیٹھی ہے تے ایدہ بچہ دودھ پیا پیندا ہے.
چلا جا جا کے ماں دی روح قبض کر لے تے او ملک الموت کہن لگا میں اس طرح ماں نو ویکھیا کہ بچے نال محبتاں کر رہی ہے کدی پیشانی دا بوسا لیندی ہے کدی محبتاں دے اظہار کر رہی ہے میں روح نکالی تے بچہ روندا ہویا زمین تے گریا گلبدا رہیا بہلدا رہیا روندا رہیا مینوں بڑا ترس آیا کہ ماں دی میں روح قبض کر لئیے دوجا بندہ فرمایا او کرون جدا ذکر قرآن کر رہے ہیں کائنات دیاں دولتاں مالک نے دے دیتیاں تے اللہ دے مقابلے اندر دنیا تے جنت بنان لگ پیا اللہ دے مقابلے کرن لگ پیا مال تے غرور کرن لگ پیا فرمایا ایک دن انہیں اپنے سپاہیاں نو آکھیا ایک محل تعمیر کرو محل بنیا ایڈا خوبصورت دنیا تے محل نہ بنیا ایک قدم اندر ایک بار اللہ فرماندے نے جا ایدی روح کٹ لے انہوں محل بھی ویکھنا نصیب ہونا نہیں ہونا فرماندے نے منو بڑا ترس آیا ساری زندگی دی کمائی لائی ہے لیکن محل ویکھنا نصیب ہویا نہیں ہویا پھر مالک نے آکھیا تینوں ترس پہ آمدہ ہے دو بندیاں تے تینوں پتہ نہیں وہ جس ماں دا پتر اللہ کسے نال زیادتی نہیں ہون دیندہ جس ماں دا بیٹا روندہ ہویا زمین تے گریا او کرون سی جنہوں میں کائنات دیاں دولتاں دیتیاں جنہوں میں مال دیتا جنہوں میں جوانی دیتی جنہوں میں نوکر دیتے جنہوں میں حسن دیتا دنیا دیاں دولتاں دیتیاں آج میرے خلاف کھڑا ہو گیا آج میرے ہی خلاف کھڑا ہو کے خدائی دا دعویٰ مال تے غرور کر رہے ہیں محل جنت میرے مقابلے اندر بنا رہے ہیں اے اس ماں دا بیٹا جڑا زمین تے گرے آوے حضرات اللہ کسے نال زیادتی نہیں ہون دے وہ اللہ چاہے تے کسے نو محل ویکھنا نصیب نہ ہوئے جے مالک چاہے بچپن اندر دنیا تو لے جاوے ابہا شہر سعودیہ دے اندر ایک دلہن تیار ہوئی ہے اگلے کر جان واسطے زیورات بھی پائے ہوئے نے حضرات تے ادھروں گاڑی دے اندر بیٹھن لگی اللہ والوں بلاوا آگیا اللہ اکبر او اذان جڑی تو فجر ویلے بستر تے گزار دینا او فجر دی نماز جڑی تو بستر تے ضائع کرنا ظہر کاروبار دے اندر اثر معاملات دے اندر مغرب تیری ٹی وی دے سامنے عشاء بستر تے آ جاوے اذان ہوئی ہے بچی جلدی نال گاڑی جو نکلی مسجد دی طرف زیورات اتارے تے باپ آندہ بیٹی اتنے پیسے لگائے نے اتنا مال خرچ کیتا ہے اگلے گھر جا کے پڑھ لمی نماز تے بیٹی نے جواب دیتا انہاں کہا بابا تسی منو گارنٹی دے دیو میں اگلے گھر صحیح پہنچ جاواں گی میں نماز اوتھے جا کے پڑھ لواں گی ہمدا کوئی گارنٹی نہیں وضو کیتا ہے مالک دے سامنے سجدے اندر تے میرے خالق دا پیغام آ گیا کلو نفس ذائقۃ الموت موت دا پیغام آ گیا حضرات دعا کریا کر اللہ ساڈی زندگی دی آخری نماز بھی آوے اللہ سانو اول وقت تے ادا کرم دی توفیق عطا فرمائے عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا دراؤ مالک کائنات دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے آکھیا کل نفس ذائقۃ الموت فرمایا جیڑا بھی دنیا تے آیا ایک نہ ایک دن اللہ دی ملاقات کر کے رہنا ہمیشہ رہنا واسطے کوئی نہیں آیا میرے ابھی منہ دیکھ لیا ہے آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں او جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے میرے ابیرہ آج نفرت نہ کریا کر اللہ دے فیصلے دی حیا کریا کر دے صبر کریا کر میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرات آج بندہ بیمار ہو جاوے نا ہمدہ ڈاکٹر صاحب نو بلایا جا حکیم صاحب نو بلایا جاوے میرے ابیرہ لیکن جدو فیصلہ اللہ دا
اٹل آ جائے گا اتھے ڈاکٹر بھی کم نہیں آنگے حکیم بھی کم نہیں آنگے اور نبضاں رہن حکیم آندے ہاتھ پڑیاں گولی موت والی سینے ٹھوک جانی کری چل دی رک جانی جدو چاپی عمر دی مکھ جانی ہم میرے ابیر اپنے محلہ تمام نہ کریں اپنے بنگلیاں تمام نہ کریں ہم میرے ابیر میں کئیانو ویکھے آؤ کوئی ملک دا وزیر تے ایک والے محمدہ پیغام آ کے روے گا ہم میرے ابیر سنجے محل تے ماریاں چھڑنے نی چنڈے وچ اجاراں جا کٹنے نی او دودھ مکھنی پلیوں پلوانا تاک ملکانوں جب سک جانے ہم میرے ابیرہ توجہ کرنا در جدوں وقت آ جانا میں اوتھے دنائیاں کم نہیں آن گیاں ہم میرے ابیرہ حافظ ابن حجر رحمت اللہ اسقلانی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر لکھے آوے حضرت سلیمان نبی ایک دن سفر کر رہے نے تے چل دیاں نگاہاں پہیاں جا آسمان وال ویکھیا ایک پرندہ پرواز کر رہے آوے ایک پرندہ پرواز کر رہے آوے تے زمین تے ویکھیا ایک نوجوان انہیں جال لایا او دا شکار کرنے واسطے حضرت سلیمان ہونا اللہ نے بڑیاں بولیاں سمجھم دی طاقت عطا فرما دیتی ہے ہم میرے ابیر اب دے کہیں دے کینے ہم نے گل سن پرندے نال مخاطب نے نیچے شکاری نے جال لایا وے کہ دے جال دے اندر پھنس نہ جاویں تے پرندہ بول کے پتہ کی آمدہ پیغمبر خدا پریشان نہ ہویا دے اجری میری آنکھیں نہ میں زمین دی تے دے اندر جتھوں پانی نکل داوے او منو پانی بھی نظر ہونداوے حضرت سلیمان کے نے نا چند منٹاں تو بعد جدوں واپس آئے نے جو پرندہ شکاری نے ہاتھ دے اندر پھڑے آوے حضرت سلیمان کہندے نے تو تے آنا میں بڑیاں طاقتاں والا منو تے پانی نظر آ جاندا وے تے پرندہ رو کے آمدا اے پیغمبر خدا جدوں ویلا آ جاوے جدوں وقت آ جاوے نا اوتھے دنائیاں کم نہیں جے کر دیاں اوتھے عقلاں کم نہیں جے کر دیاں آ میرے ابیرہ جدوں وقت آ جانا میں موتے نہیں ویندی تے وقت دا حکمران موتے نہیں ویندی کے وقت دا حاکم جدوں ویلا آ جانا میں پھر تو دنیا تو جہاں نہیں پینا دنیا تو جہاں نہیں پینا اب میرے ابیرہ توجہ کرنا دراؤ بڑے بڑے جگیردار آئے نے لیکن ایک نہ ایک دن اللہ دا فیصلہ مننا پہ گیا وے توجہ کرنا بڑے بڑے راجیانوں موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا ہو پھول توڑیا ہرے بڑے باغ کئی ہو گئے ویرانے ہوئے بندیا جہان اتے کرینا گمانے ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے اب میرے ابیرہ میں گل مکدی مقام میرے پیغمبر دا ایک غلام ہے میرے نبی دا جانی سار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اب میرے ابیرہ 5000 میرے والوے کھیا جدرہ 5374 حدیثاں دا راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اب میرے ابیرہ ایک ویلا آیا نا جو زندگی دے ایام گزر دے جا رہے نے ایک وقت آیا کہ موت دا وقت قریب ہے موت دیاں سختیاں قریب نے اب میرے ابیرہ دعا کریا کرنا اللہ سنو موت دیاں سختیاں تو محفوظ کر لوے اللہ موت دیاں تکلیفاں تو بچا لوے جو میں دا ٹائم ہے قبولیت دیاں کریاں اللہ میں دعا کرنا اللہ ایکسیڈنٹ والی موت تو سنو محفوظ کر دے اللہ حادثے والی موت تو بچاوی اللہ روڑ کے مر جان والی موت نہ دیوی اللہ سنو موت دیوی جدوں جو دنیا تو جائے ساڑی زبان تے جاری ہو جائے لا الہ الا اللہ اللہ کلمے والی موت نصیب فرما دیوے میرے ابیرہ حضرت ابو ہریرہ جو کلیاں کمرے دے اندر بیٹھے نے نا میرے ابیرہ آخری ویلا وے تے جی خاندیاں آوازاں بلند
ہوئیاں نے ویکھیا چیخاں دیاں آوازاں آئیاں تے جلدی نال بیوی بھی آ جاندی ہے یار تے بیلی رشتہ دار بھی کٹھے ہو کے آ جاندے نے آندے نے ابو ہریرہ کی گل تے رو کے آندے نے میں اچانک بیٹھا سا مینوں اگلی زندگی یاد آ گئی جڑی میری اگلی زندگی ہے پتہ نہیں میرے نال کی ہوئے گا ہائے ہائے پتہ نہیں میرے نال کی سلوک کیتا جاوے گا اور مرکز القرا دے اندر آن والے او سمندری دے رہنے والوں پتہ جینا میرے پیغمبر دا غلام فجر میرے نبی دے پیچھے پڑھن والا اگلی زندگی نو یاد کر کے پیا روندا وے ظہر تے عصر تے مغرب عشاء نبی دے پیچھے پڑھن والا ایمان دی حالت اندر مصطفیٰ دا وضحا دا چہرہ ویکھن والا رو رہا اب میرے ابیرم نبی دے پیچھے جو میں پڑھن والا آنسو پیا بہاندا اور تہجد دی نماز اندر ساری رات رون والا آنسو بہارے آوے اور روزے دا پابند آنسو پیا بہاندا وے میرے نبی نہ سفر کرن والا آنسو پیا بہاندا ساڈیاں راتاں شرمیاں دے اندر ساڈیاں راتاں ٹھٹھراں دے اندر ساڈیاں راتاں لوکاں دیاں عزتاں ویکھدیاں گزر جاندیاں نے ساڈیاں راتاں لوکاں دیاں عزتاں تھکدیاں گزر جاندیاں نے ساڈیاں راتاں پلید ہو چکیاں ساڈا موبائل پاک کوئی نہیں میرے امیر ساڈیاں راتاں موبائل تے گندے پروگرام ویکھدیاں گزر جاندیاں نے ساڈیاں راتاں چوکاں دے اندر گزر جاندیاں نے ساڈیاں راتاں شراباں دیاں محفلاں دے اندر گزر جاندیاں نے ساڈیاں راتاں زنا دے اندر گزر جاندیاں نے ساڈیاں راتاں کنجریاں دے گانے سندیاں گزر جاندیاں نے اب میرے امیر سانو خیال نہ آیا کہ اگلی زندگی ساڈی کی بنے گا اور نبی دا غلام زد حجت دا پابند آنسو پیا بہاندا وے فرضی نماز ادا کرن والا آنسو پیا بہاندا جنہاں دی جنت دیاں ٹکٹاں انعام دی جیب دے اندر اللہ نے پا دتیاں نے اج چیخا مار کے روئے حضرت ابو ہریرہ کہندے نے کہ مینوں موت یاد آ رہی اگلا میرا سفر جڑا او بڑا لمبا ہے میرے کو زادے راہ بڑا تھوڑا وے زادے راہ نے کیاں نو کیا جاندا آندے نے میرے کو زادے راہ بڑا تھوڑا وے میرے نبی دا غلام روے تو دن رات گناہ کر کے نہ روے میرے نبی دا غلام روے تو زنا کر کے نہ روے میرے نبی دا صحابی روے تو برائیاں کر کے نہ روے میرے نبی دا غلام حدیثاں لکھن والا روے تو کسے نال زیادتی کر کے نہ روے میرے نبی دا غلام روے تو کسے دے پلاٹ تے نجائز قلبہ قبضہ کر کے نہ روے میرے نبی دا غلام روے تو چگلیاں کر کے نہ روے میرے نبی دا غلام روے تو لوگاں یتیماں دا مال کھا کے تیریاں کھندر آنسو نہ آمن نانا میرا بیر ایک دن اون والا وے اللہ ولو موت دا پیغام آ جانا تیری موت انجدی ہوئے ادھروں ملک الموت تیرے قریب آ جاوے تے آسماناں تو آواز آ جاوے یا ایتھا النفس المطمئنہ ارجعی ربی کی راضیت مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ تنو جنت دا حقدار بنا دے وے اب میرے امیرہ میرے پیغمبر دے کول ایک اون والا آیا تے آکے اند انصاری سے آبی نبی دا اند اللہ دے نبی اکل مند کنو کیا جاندہ وے دنا بندہ کونے میرے پیغمبر فرمان دے وے سرکار مدینہ امام الانبیاء فرمان نے فرمایا اکثرہم للموت ذکرہ جڑا بندہ اکثر اپنی موت نو یاد کردا وے اگلی زندگی نو یاد کردا کامیاب وہ بندہ وے دنا بندہ بھی ہو ہوئی ہے اب میرے امیرہ پتہ ہی کس جگہ تے زندگی نے بے وفائیاں کر جانیاں نے پتہ نہیں کس جگہ تے اس زندگی نے ساتھ چھڑ جانا میں ایک دن شامہ والی ڈور ٹوٹ جاوے گی پھر تیری زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا میں بہ کے تیرے کول پھر سارے آنے رونا میں اج یار بیلی ساتھی سجن چھڑی جانا میں چدے وچ رہندا سامو حویلی چھڑی جانا میں اللہ جانے ساڈے نال اگے کی ہونا میں بہ کے تیرے کول پھر
پھر سارے آنے رونا میں میرے امیر اس موت دی فکر کر لے ایک عربی دا شاعر اپنی زبان دے اندر ترجمہ کر گیا الموت قدح کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها ایک قبر ایک ایسا دروازہ ایدے اندر ہماری انسان نے گزر کے رہنا تے موت ایک ایسا پیالہ ایدی ہر انسان نے پی کے رہنا حضرات ایک ویلے ایک دن آن والا ہی نہ کدی رات نو بستر تے لیٹ کے سوچیا کر اے دنیا دے لوگ گلاں کر دینے کاری صاحب بڑا بڑا رکس لیا کروڑاں دی زمین دا رکس لیا آتے نو میں دساں زندگی دے اندر سب تو بڑا رکس کے راوے سب تو بڑا رکسے وے تو بغیر توبہ دے بستر تے جا کے لیٹ جاویں تینو توبہ یاد نہ روے گناہاں دی معافی نہ منگے جا کے بستر تے سو جاویں اج یاد کر میں تینو اب میرے عبیرہ میں تینو دعوت فکر دینا چاہنا اپنی تقریر نو پھپان واسطے چار چان لان واسطے گلاں نہیں کر رہا گجرا والا تو آئے ہوئے مسافر دیاں گلاں اپنے دل تے لے کے لے جاویں اے نہ ہوئے تو گناہ کردہ بستر تے لیٹ جاویں اے نہ ہوئے ہینڈ فری لا کے تو کنجریاں دے گانے سندا بستر تے لیٹ جاویں اے نہ ہوئے کسی دے نال زیادتی کردہ تو بستر تے لیٹ جاویں اے نہ ہوئے تو سزنا کرم تو بعد بستر تے لیٹ جاویں شراب پی کے تو بستر تے لیٹ جاویں تیری آنکھ جا کے قبر دیاں ہم دے اندر کھلے کی رب نو جواب دینے گا نہ میرا ویر زندگی بے فکر ہو کے نہ گزار اے چاند آج نہیں تے کل نہیں تے پرسوں زندگی دی کہانی مک جانی ہو اے صدا کسے بھی نہیں ہو رہنا میں تے ویکھے آئے نا اے پچھلے سالاں دے اندر اے کرونا دے دناں دے اندر میں ویکھے آ کئی بڑھے ماں باپ نو جوان پتراں دے لاشے چکنے پہ گئے تے نالے بابا سبحان دا پترا واریاں میریاں تو لے گیا کئیاں نوجواناں نو اپنے ماں پیاں دے لاشے چوک کے قبرستان دے اندر چھڑنے پینے نہ مان نہ کری دنیا دے اے دنیا والے دے دھوکھا دنیا دھوکھے دا سامان اے میرے امیر حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اے میرے امیر نبی دا صحابی حضرت عمر بن عاص ہیں سامنے ایک دن اپنے پتر نو سامنے بٹھا لے آوے آخری گل میرے وال ذرا ویکھے آجے اپنے بیٹے نو سامنے بٹھا اینا دی طبیعت پتہ کی لوگاں دے کولوں جا کے پوچھیا کر دے یار آخری ویلہ کی محسوس ہو رہے آجے اینا دی طبیعت دی لوگاں کو آخری ویلے جا کے سوال کریا کر دے انجو بیٹا سامنے عبداللہ پتر سامنے بہ گیا ہم دے بابا جی تسی لوگاں نو پوچھ دے آج میں پوچھنا وا آج موت دا ویلا قریب کی محسوس پیا ہوندا وے یار نبی دا صحابی میرے پیغمبر دا کلمہ پڑھن والا حضرت عمر بن عاص دیاں اکھیاں ڈول پئیاں تے زار روئی جاندے نے آندے نے پترا انج لگدا ہے جو محسوس ہو رہا وے انج لگدا ہے جویں پہاڑاں دے درمیان دے اندر مینوں پیچھے آ جا رہا انج لگدا ہے جویں زمین تے آسمان دے درمیان اندر مینوں پیچھے آ جا رہا وے موت دیاں تکلیفاں بڑیاں نے میرے امیر تے انج بیٹے دے سامنے ہاتھ بننے نے آندے نے پتر جدوں میں فوت ہو جاواں مینوں قبرستان آپ اتار کے آویں تے میری قبر تے خوا کے اتنی دیر دعا کردا رہویں جتنی دیر ایک اونٹ نو ذبح کریے ادا گوشت بنا کے لوگاں دے اندر تقسیم کر دئیے اتنی دیر میری دعا قبر تے کھڑیاں ہو کے دعا کردا رہویں میرے امیر بد نصیبی بھی ایسی ہے نا اسا دنیا دی تعلیم بچیاں نو دلا لئیے لیکن قرآن نہیں پڑھایا نبی دا فرمان
کلام نہیں پڑھایا. ایسے بھی بچے نے اج بابا دنیا تو چلا گیا, دعاواں یاد کوئی نہیں کہ جڑی باپ دی میت تے کھڑیاں ہو کے دعاواں پڑھنیاں, دعاواں میں یاد نہ کروائیاں. نہ میرا ویر بچیاں نو قرآن پڑھایا کر, انہاں نو قرآن دا علم سکھایا کر. تیرے مرن تو باپ تیرے واسطے دعاواں کرن. میرے ویر نبی پاک نے فرمایا جڑا بندہ نیک ہوندا ہے نا, نیک روحاں آپس دے اندر ملدیاں نے. میرے ویر جدوں نیک بندہ دنیا تو چلا جاوے نا, انہاں دیاں روحاں آپس اندر ملدیاں. حدیث دا ذمہ دار میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اسلام دی حالت دے اندر فوت ہو جاندا وے, فرشتے بھی سلام کر دے نے, آسمان دے فرشتے اس بندے نو سلام کر دے نے نا. تے جڑا بندہ اللہ دیاں نافرمانیاں کردا چلا جاوے, میرے ویراں میں کئیاں نو ویکھیا گناہ کر دے دنیا تو چلے گئے یار. نہ سختیاں بڑیاں نے. اگلے جہان دے اندر حضرت عثمان قبرستان جاندے تے کئی دیر قبر تے بیٹھ کے آنسو بہائی جاندے. عثمان ہوئے جدے بارے جگاں دے پیر فرماندے نے ما در عثمان ما عمل بعد اليوم. عثمان میں تو کوئی نیکی بھی نہ کر, تیری جنت دا ذمہ دار میں محمد ہاں, پھر بھی قبر تے جا کے آنسو بہایا کر دے. میرے ویرا پتہ ہی نہ ماں پیانو اولاد نال بڑی محبت ہوندی ہے. موت نہیں ہوندی کہ ہجے انہاں چھوٹے چھوٹے بچیاں نو باپ دے سہارے دی لوڑ ہوئے گی. انہاں چھوٹیاں چھوٹیاں کلیاں نو باپ دے سہارے دی لوڑ ہوئے گی. میرے ویر میں ویکھے آئے نا ہسدے وسدے گھراں دے اندر اجار پا دیندی ہوئے موت والا پیغام, خوشیاں دے موقعاں تے غماں دا ساز بنا دیندی ہوئے میرا موت والا پیغام ہے. میرے میرا گل مکدی مکاواں توجہ کرنا. اندرم دو بچیاں نے میں پڑھ رہا سا, دو بیٹیاں نے تے باپ دن رات دعا پیا کر دے اللہ سونیا میریاں بچیاں نو کامیاب کر دے. میرے میرا بیٹیاں آئیاں نے آندیاں نے بابا جی سانو فلاں چیز لے کے دیو نا. میرے میرا لے کے دے دیتی گئی ہے. اے دو بچیاں نے تے انہاں دا امتحان قریب آ گیا, انہاں دا امتحان قریب آ گیا وے. آندیاں نے بابا جی اساں تیاری کر لئیے نا, دعا کرے آجے اللہ سانو کامیاب کر دے وے, دعا کرے آجے اللہ کامران کر دے وے. میرے آدھیرہ دو بچیاں امتحان دین واسطے سکول دے اندر چلیاں گئیاں تے میرے مالک دا فیصلہ ٹل آ گیا, اللہ دا فیصلہ ٹل آ گیا. اے نوجوان بچیاں دا باپ فوت ہو جاندا ہے نا, دعا کردا سی اللہ میریاں بچیاں نو کامیاب کر دے. اے بندہ جدوں فوت ہویا نا میرے ابیرا ادھروں رزلٹ ہویا تے نا بچیاں نو اللہ نے کامیاب کر دیتا وے. ہاتھ دے اندر کپ پھڑے نے, ہاتھ دے اندر انعام پھڑے نے تے ہس دیاں کر آئیاں نے, آ کے آندیاں نے امی جی ساڈا ابو کتھے وے. یار پتہ ہی نہ جدوں بابا دنیا تو چلا جاوے تے بچے نہ سمجھ ہوندے نے. جڑا بچپن دے اندر یتیم ہو جاوے اس مجلس اندر کنے بیٹھے نے کسے دی امی بچپن اندر ہی دنیا تو چلی گئی, کسے دا بابا بچپن اندر ہی دنیا تو چلا گیا. ایسے لوگ نے آندے نے قاری صاحب میں تے صحیح طرح اپنی امی دا چہرہ بھی نہیں ویکھیا, میں تے صحیح طرح اپنے ابو دا چہرہ بھی نہیں ویکھیا. تے بچیاں کرائیاں نے آ کے آندیاں نے امی جی ساڈا ابو کتھے وے, انعام بڑے ملے نے. اللہ نے ابو دی دعا دی وجہ تو اج سانو کامیاب کر دیتا ہے, اللہ نے کامران کر دیتا ہے. تے ماں رو کے آندی ہے بیٹیو جتھے تیرا باپ چلا گیا جنہ دے ماپے چلے جاون مڑ کے واپس نہیں ہوندے. تے بچیاں قبرستان دے اندر آئیاں نے انج قبر تے بیٹھیاں تے رو کے آندیاں نے بابا جی جنہ واسطے دعا کردا رہے ہیں, جنہ واسطے کامیابی دیاں دعاواں کردا رہے ہیں, اج